اللہ فرماوے گا ورفعتم انسابکم فتفاخرتم بها تساں دنیا دے اندر اپنے نسب تے برادری نو چکے ہیں اوتھے عزت دیندے سو برادری تے نسب دی وجہ نال اے فلانا صرف سید ہون دی وجہ نال تساں فلانا خان تے خان ہون دی وجہ نال نسب تے برادری ویکھدے سو لیکن تساں دین دی سو ویکھدے میں اوتھے ایک نسب رشتہ بھیجیا سی او سی دین دا رشتہ شرع رسول دا رشتہ اج تساں اوتھے نسب پیو دادے دا ویکھ کے عزت کردے سو تے میرے دین والا نسب ویکھ کے عزت نہیں سو کردے آ جاؤ اج میں الٹ کرنا تساں نسب تے پیو دادا ویکھ دے سو میں اج دین وکھانا وا اعلان ہوے گا المتقون او پرہیزگار کتے نے بھاویں موچی ہے بھاویں خان ہے بھاویں تیلی ہے بھاویں مراسی ہے بھاویں بلے شاہ دا مرشد آرائی ہے اے او کشتی شیر